گل سناواں۔ طوطا، کاٹھا۔ آہو، کاٹھا اے، عطائی۔ استاد جی، اوہ کتے تھلے ڈگیا تے تھلے ڈگ کے نا تے اوہنے، اوہدے کول دوبارہ اڑان نہیں بھری گئی۔ یعنی اوہ نا انج کر کے نکر چ ڈگ پیا تے اوہدے کول اٹھیا نہیں گیا مڑ کے۔ میں استاد جی نوں زابا گل چپ لیا۔ اچھا، ہن اودوں میری عمر ہونی کوئی 18 کو سال۔ استاد جی، اوہدے دندی وی وڈی ہونی، بڑا کٹن ٹائم ہوندا اوہدے تے۔ 18 سال پہلے دی گل اے۔ ہاں، 6 سال پہلے۔ ہاں جی۔ اودوں عمر 18 سال سی نا، 5-6 سال دی گل ہوئے گی۔ اچھا، اوہ بابا جی میں نا اوہنوں لے آیا گھر۔ ہاں، تے مینوں تاں اینا نہیں پتا بھئی کاٹھے تے گانی والے چ کی فرق ہوندا، ایہہ نہیں بولدے۔ اینا چراں دا یار بولدا۔ میں بابا جی اوہنوں جیوں، مدثر صاحب، بھئی سویر توں رات تک ویہلا میں ہونا سی، اکو ای کم آ، میاں مٹھو چوری کھانی، میاں مٹھو چوری۔ اوہ میرے صرف ایہہ ویکھی جا رہیا۔ تے میں کہی رہیا، میاں مٹھو چوری کھانی، میاں مٹھو چوری کھانی۔ اچھا، ہن میرے نال بہتا میری ماں بول رہی اے۔ کس چکر چ بھلا؟ مینوں روکن لئی، بھئی نہ کر، ایہنے نہیں بولنا۔ میں اوہنوں کہی جانا، میاں مٹھو چوری کھانی، اوہ پچھوں کہی بھئی نہیں بولنا ایہنے۔ جنا میں بول رہی، اونا میری ماں وی بول رہی اے۔ نال نال کہہ رہے بھئی نہیں بولنا۔ میں اوہنوں سکھاؤن لئی بول رہیا، اوہ مینوں روکن لئی بول رہی۔ تے اوہنوں فیر نہیں اثر ہو رہیا کنجر نوں، مطلب ایسا ڈھیٹھا کریکٹر۔ میری ماں کہندی، ایہنے نہیں بولنا، ایہہ کاٹھے آ، ایہناں نے نہیں بولنا۔ میں کہیا، ایہہ بولے گا۔ لو جی، 3 مہینے فیصل صاحب، طوطا نہیں بولیا۔ بھئی میں لنگھ وی رہیا نا اوہدے لاگوں تے میں مس نہیں کر رہیا، لنگھدے نال کہی جا، میاں مٹھو، تے اینج جا رہیا۔ مطلب کہ کوئی چانس مس نہیں میں کر رہیا بھئی کہ ایہنوں آواز آؤندی رہوے۔ ایہدے کن چ جاندی رہوے۔ جاندی رہوے۔ فیر آہستہ آہستہ نا اوہ جیہڑی اک اوہناں دی ڈیفالٹ آواز نہیں ہوندی سیٹنگ، جیہڑی پچھوں کمپنی چ فٹ ہوندی ہونی، اوہ بولن لگ پیا۔ جیہڑی اوہناں دی اک جنرل آڈیو ہوندی۔ اوہ بھائی اوہ بولن لگ پیا، میں کہیا شکر اے یار، ہن ہولی ہولی کچھ نہ کچھ تے بولے گا۔ لو جی، ککھ نہیں، 4 کو مہینے لنگھ گئے نا، جدوں میری ماں نے دیکھیا نا میرا منڈا ہلکان ہو گیا، اوہنے بھا جی 1000 روپے دا نا، گلی چ اک منڈا ہوندا سی اوہدے نال بچہ، تے اوہنے کہیا، خالہ جی مینوں دے دیو، تے امی نے 1000 روپے دا اوہدے نال سودا کر لیا بھئی توں 1000 روپے لیا تے میں تینوں طوطا دے دوں۔ ساڈے سامنے دے گھر اک کڑی ہوندی سی، اوہدا ناں سی ببے۔ امی نے نا کوئی 300 آواز روز دی اوہنوں مارنی، کیونکہ گھر کم والا کوئی نہیں سی، اندروں بہہ کے نا اینی اچی مارنی کہ اوہناں دے گھر آواز جانی کہ ببے۔ اوہنے آ کہنا، ہاں جی خالہ، تے اوہنے امی نے کہنا، لے۔ امی کہندی، میں نا اوہنوں طوطا انج کر کے پھڑایا اوہنوں منڈے نوں۔ اوہنے اودھروں طوطا، پر 1000 روپے تے میں پھڑ لیا، ایس ہتھ 1000 آ، ایدھر طوطا۔ انج اوہدا ہتھ آ طوطے ولوں تے انج میرا پنجرے تے، ہلے میں چھڈیا نہیں تے اوہ کہندا، ببے۔ طوطا کہندا۔ اودھروں امی کھچ رہی اے تے اودھروں کہندا، خالہ جی، اوہنوں میں تہانوں 1000 دے دتا۔ امی کہندی، چھڈ حرام دیا، میرا منڈا مرن والا ہو گیا۔ ہٹ، ہٹ، چپ کرا دس۔ چھڈ۔ اوہ بھائی، اودھروں اوہ کھچ رہیا، اودھروں میری امی کھچ رہی اے۔ اوہ خیر بھائی، جت گئی امی میری، امی نے کھچ لیا، 1000 سٹ تا۔ میں رات نوں گھر آیا تے امی کہندی، تینوں خوشخبری سناؤنی۔ تے میرے ذہن چ وی نہیں بھئی ایہہ کنجر بولیا ہوئے۔ ایدھروں میں کہیا، ایتھے خوشخبری آؤنی کوئی نہیں نا۔ 3 مہینے تے اگے لگ میں نہیں، اوہ میرے ذہن چ وی نہیں۔ میں کہیا، کی خوشخبری؟ ایہہ تیرا طوطا بول پیا۔ میں بابا جی کدی کارٹون ویکھے، بیٹھے بیٹھے چھت نال وجدے؟ ہاں۔ انج میں آیا اک دم۔ میں کہیا، ہیں؟ میں جا کے اوہدے پنجرے، میں کی کہیا؟ ایہنے کہیا، ببے۔ میں کہیا، ببے دی مسئلہ ہی نہیں۔ ہاں، ببے دی تے ریہرسل ہی نہیں کرائی۔ ببے دی تے ریہرسل ہی نہیں۔ ایہہ میں کہیا، ایہہ ببے نے کتھوں کہہ تا؟ امی کہندی، میں جو کہندی رہندی ساری دیہاڑی ببے، ببے، تے ایہنے جناب اوہ سکھ لیا۔ لو جی، میں اوہدے کول بہہ گیا، میں کہیا، چل کچھ ای کہیا ایہنے۔ میں کہیا، ببے توں چپ۔ بھئی 13-14 دن کسے ہاں۔ بھئی نہیں بولیا۔ نہیں بولیا۔ تے اٹھویں کو دن نا مینوں میری ماں ای جھوٹی جھوٹی جیہی لگن لگ پئی۔ صحیح پچھے تے یار، امی نوں نا کتے غلطی لگی۔ اوہ 10-15 ہور دن لنگھے تے اک دن میں گھر وڑن لگا، ہلے میں دروازے چ آں تے مینوں اوہدیاں آوازاں آ رہیاں نیں اندروں۔ تے اوہ سارا کچھ بولیا، جنا کچھ میں اوہنوں کہہ رہیا سی نا، سارا کچھ اوہ بولیا اکٹھا ای۔ مٹھو، مٹھو بیٹے، ببے، سیٹیاں، اوہ میرا، اوہنوں میں آیا، میرا پاڑا، پاڑا، مٹھو، مٹھو۔ جیہڑیاں جیہڑیاں چیزاں سارا کچھ، ہر چیز بابا جی اکٹھا ای شروع ہویا۔ اس قسم دا شروع ہویا بھئی تیری سوچ ہونی۔ کی خوشی دی انتہا۔ اوئے ہوئے ہوئے، بھئی کاٹھا بولیا طوطا بابا جی۔ لوکی کہندے کاٹھا نہیں بولدا۔ ہاں۔ پر کہندے کاٹھا بول پوے نا تے فیر بہت برا بولدا اے۔ بہت وڈا بھونکا ہوندا فیر اوہ۔